اور میں آخری گل کر کے تے بس اجازت چاہواں، بغداد شہر تے بچہ ہو گیا یتیم۔ اللہ نہ کرے چھوٹی تے ماں دا دل کر دے انہوں جلدی جلدی کم سکھاواں تاکہ ایک کو کمائی کر کے دیا۔ ماں نے پکڑیا تے دھوبی دی دکان تے لے گئی۔ ابن کثیر نے لکھیا کہ ماں دھوبی دی دکان تے جا کے دھوبی نو کہنے لگی میرے پتر نو کپڑے سینے تے کپڑے دھونے سکھا، انہوں کو کمائی کرن دا طریقہ سکھا۔ اگلے دن ماں نے تیار کر کے بچے نو بھیجیا تے بچہ جدو بغداد دی گلیوں چٹڑدا جا رہے تے رستے چ انجی ایک مدرسہ آیا تے بچے نے دیکھا کہ اندر کوئی بچہ ناظرہ قرآن پہ پڑھ دے، کوئی کلاس حفظ قرآن دی، کوئی درس نظامی پہ پڑھ دے، کوئی منطق پڑھ رہا، کوئی فلسفہ پڑھ رہا، کوئی نحو پڑھ رہا، کوئی صرف پڑھ رہا، کوئی فقہ پڑھ رہا۔ بچے نو خیال آیا یہ بھی بچے میں بھی بچہ یہ پڑھ رہے تے میں دھوبی دی دکان تے جا کے لوگاں دے کپڑے دھواں۔ وہ بچہ سارا دن مدرسے دیاں سیڑھیاں تے بیٹھ کے نا تے گھر چلا گیا۔ اگلے دن ماں نے تیار کر کے بھیجا تے بچہ پھر مدرسے کل تے سیڑھیاں تے بیٹھا، مگر آج بچہ جا کے ایک کلاس وچ بیٹھا تے بچے نے ناظرہ قرآن مجید پڑھنا شروع کر۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام برگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد صدر محفل و جان محفل پیر طریقت و رہبر شریعت مخدوم اہل سنت جناب محترم المقام حضرت بابا جی الحاج صوفی محمد انور پانجتنی سیالوی چشتی دامت برکاتم العالیہ بانی اور سرپرست اعلیٰ مدرسہ پانجتن پاک اور مسجد پانجتن پاک آل رسول نسل رسول خون بطول حضرت صاحبزادہ پیر سید افتخار حسین شاہ صاحب دامت برکاتم العالیہ آل رسول نسل رسول خون بطول جناب صاحبزادہ پیر سید شہباز حسین شاہ صاحب فاضل متشم حضرت علامہ صاحبزادہ پیر سید فیض الحسن شاہ صاحب انتہائی واجب القدر واجب الاحترام مدد محترم دیگر علماء کرام نعت خانان شیر لسام بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ 12ویں سالانہ 5 روزہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم مدرسہ پانجتن پاک کے اندر انعقاد پذیر ہے اور مسجد پانجتن پاک کے اندر انعقاد پذیر ہے۔ میں شکر گزاراں آج دی اس محفل مبارکہ دے اہتمام ہوتے بابا جی دا اور آپ دی ساری متعلقین دا جنہاں نے ایک مرتبہ پھر منوں اور آپ باب نو اللہ دے گھر وچ بیٹھ کے اللہ والے دے ذکر دا موقع نصیب فرمایا۔ دعا ہے کہ رب تعالیٰ پانجتن پاک دا صدقہ ساڑی حاضری قبول فرمائے اور راتاں جڑی نبی کریم علیہ السلام نے غار سور تے غار حراج گزاریاں ان راتاں دا صدقہ اللہ ساڑی آج دی رات قبول فرما کے سارے واسطے ذریعہ نجات بنائے۔ دعا کرو کہ اللہ تعالیٰ بابا جی محمد انور پانجتنی صاحب نو چشتی صاحب نو عمر خضری عطا فرمائے۔ ممبر رسول تے بیٹھا کہ میں زندگی کدے کسی بندے دی تو سا دیکھے میرا معمول نہیں ہے کہ میں تعریف نہیں کی تھی۔ ہاں جی دی تعریف اللہ رب العزت نے عظمت عطا کی تھی میں ضرور کرنا کہ نبی پاک نے فرمایا انما یعرف الفضل لأہل الفضل اہل الفضل۔ حضور نے فرمایا کہ عزت والا ہی عزت والے دی عزت جاند ہے، تو انہوں نے اللہ کریم نے عزت شرف عطا کیتا ہے کہ سالانہ 12ویں محفل میلاد مصطفیٰ روزانہ تقریباً 2 عمرے دے ٹکٹ نے ٹوٹل 12 عمرے دے ٹکٹ لکھیں، 40 قیمتی انعامات لکھیں۔ اس تو علاوہ 10 روزہ محافل محرم شریف ذکر شہداء کرب و بلا بھی ہوندہ ہے، 5 روزہ بھی پروگرام ہیں۔ اس تو علاوہ سامنے مانو اج 10 ریسن کے ماشاءاللہ ہاسپیٹل بھی بن گئے اور ہاسپیٹل دے اندر ماشاءاللہ آج لوگاں دیا اکھاں دا آپریشن بھی ہویا، مریض بزرگ لیٹے نے اور نال محفل میلاد بھی سن لیں۔ مدرسہ بھی بن گیا، بچے حافظ قرآن بھی بن رہے ہیں۔ انشاءاللہ اتھوں حافظ قرآن تے بن کے جاؤں گے، عالم دین بھی بنن گے اور تاکہ قیامت پھر سلسلہ جاری رہے گا۔ چشتی بابے دی ڈیوٹی لگ گئی، فرما دینے کہ نہ میرا اتھے خاندان ہے، نہ میری برادری ہے، نہ میرا گھر ہے، نہ کچھ ہے، مگر میری ڈیوٹی اس علاقے کیوں لگائی گئی؟ تو
تو عیسائیوں کو پتہ ہوتا کہ انہوں نے کیڑا کام کدے کولوں کتھے لینا ہے خواہ ایتھے لے لین خواہ کدھر ہور بٹھا کے لے لین ایتے مرضی کریمہ دیئے تو ساڑھے علاقے واسطے سیالکوٹ واسطے بابا جی دا وجود بہت ماشاءاللہ باکرامت ہے کہ اللہ کریم نے انہوں نے ایتھے ڈیوٹی لگا کے بھیجیا دین مدین دی خدمت بھی فرما رہے ہیں اور معاشرے دی بگاڑ نو بھی درست فرما رہے یہ روزانہ محفل کرانا یہ جڑے محفل کران دی انہوں نے پتہ بڑا مشکل کام ہوتا ہے ایک خطیب دے نخرے نہیں مانتے روزانہ انہیں خطیبہ دے نخرے چکنے ہیں پر اس سیانے کہندے نا کہ ایک لاڑے پیچھے ساری جنج تے ساری برات دے نخرے چکنے پہندے ہیں ایک لاڑا مصطفیٰ کریم علیہ السلام نے ساری کائنات دے نخرے پہ اٹھائی جا رہے ہیں اس لاڑے مصطفیٰ پیچھے تو میں بابا جی دا شکریہ ادا بھی کرنا کہ ساڑھے علاقے تشریف لے آئے اس گل تے بھی شکریہ ادا کرنا کہ انہاں مسجد بنائی اس گل تے بھی شکریہ ادا کرنا انہاں مدرسہ پائنتن پاک بنایا اس بات تے بھی اسی شکریہ ادا کرنا کہ انہاں ہاسپیٹل بنا دیتا ایمبولینس فری سروس عطا کر دیتی پورے علاقے نو دیگر بھی ساریاں انہاں دیاں خدمات اور جڑی عبادات ماشاءاللہ کر رہے اللہ قبول فرمائے اللہ انہاں دا سایہ سلامت رکھے انہاں دی ساری ٹیم نو رب تعالیٰ دن دگنی را چوگنی ترقی عطا فرمائے تا قیامت اللہ کرے سلسلہ جاری و ساری رہے رب تعالیٰ اپنے محبوب کریم علیہ السلام دی خاص توجہات مدرسہ پائنتن پاک ہوتے ہمیشہ رکھے اللہ کرے دن دگنی ترا چوگنی ترقی ہوئے اما حلیمہ دے ویڑے دا صدقہ اس ویڑے اس بنیرے تے اس ڈیرے نو اللہ ہمیشہ شاعت آباد رکھے ہن جدا دل کردہ کہ جمرے دا ٹکٹ میرا نکلے او بندہ اپنا تے نال دے دا ہاتھ چوکے سبحان اللہ بولے زور تو سا کوئی نہیں لگایا زور لگا کے بولو سبحان اللہ بھئی تقریر دا موسم نہیں رہا او دی وجہ کہ قاری شاہ صاحب ماشاءاللہ ساڑھے پاکستان دے عظیم ثنا خان ماشاءاللہ تقریباً 1.5 گھنٹہ ہو گیا انہوں نے بھی اندر بیٹھے ہیں تو منوں بھی تقریباً 2.5-3 گھنٹے ہو گئے تھے آیا تو اساں دونوں نے پہنچنا ہے بھگوال آوان بہت بڑی محفل اتھے بھی میں پہلے تقریر کرنی ہے یا قاری صاحب نے پہلے جا کے پڑھنا ہے تو حاکم صاحب اتھے پڑھ رہے ہیں رات بھی میں تے حاکم صاحب تے قاری صاحب راول پنڈی ساں تو اس طرح ماحول بنے ہاں کہ پہلے حاکم صاحب نے پڑھیا پھر میں پھر قاری صاحب نے ہون بھی میرا خیال ہے پہلے حاکم صاحب اتھے پڑھ رہے پھر میں جا کے پڑھنا پھر قاری صاحب یا پہلے وہ پہنچ جان گیا میں پہنچ جا گیا اس طرح تک ماحول بننا ہے تو اساں میرا دل کردا ہے کہ میں بالکل تواڈی زیادہ سب دیر سماں خراشی نہ کراں انہاں دا بھی ٹائم ضائع نہ ہوئے میں بھی اگلی محفل چ پہنچنا انہاں دی بھی محفل خراب نہ ہوئے جلدی میں تانوں 2-4 گلاں محبت دیاں سنانیاں نے تو اپنا تے نال دے دا ہاتھ چوکے آکھیا انہاں اچھا سبحان اللہ بولو مدینے آواز جاوے تے میں تقریر شروع کراں بھائی جی میں تانوں جگان والے پینڈے پہ گیا تو وہ بھی میرے سائیاں میں جاج دسی ہے پر تسی آپ ہی جاگ جاؤ تے گل جلدی شروع ہو جائے گی اچھا سبحان اللہ بولو یا اللہ جڑا اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے ہاتھ چوکے جڑا اس تو اچھا بولے حج دا مہینہ آ رہا ہے یا اللہ اپنی امی نال حج کر کے آوے بابا جی تسی آمین فرمائی جاؤ تو اللہ قبول کر لیندہ شاہ جی تسی آمین فرمایا جے یا اللہ جڑا اس تو بھی اچھا بولے 5 وقت دا بعد جماعت نمازی ہو جاؤ ہے یا اللہ جڑا اس تو اچھا بولے انہی دیر سویں نہ تے نیند نہ آوے جب تک محمد عربی تے درود و سلام نہ پڑھ لیا کرے تے یا اللہ جڑا اس تو اچھا بولے جمرے دے 2 میں ٹکٹ لے جائے تے اپنی امی تے ابو نال عمرہ شریف کر کے آوے مسجد مدرسہ پائنتن پاک یعنی سبحان اللہ بولو پورا سال جڑا نمازی آوے ان دیواراں جو سبحان اللہ دی آواز سنی جاوے ان پتہ لگے ایتھے نبی پاک دا ذکر خیر ہویا سی سنی سبحان اللہ کہہ کے گئے سان کون ہے والی نے جدو اعلان نبوت فرمایا تے ارشاد فرمایا میں اللہ دا نبی بن کے آیا ابو جان سن کے کہنے لگا کہ محمد اللہ نے تینوں ہی نبی بنانا سی اللہ نے جو نبی بنانا ہوتا تے اتبا اتبا شیبہ اخنس بن شریک امیہ بن خلف ابو لہب نو ابو جہل بڑے بڑے کافر چودری اللہ سانو نبی بنا دیندہ تینوں کیوں بنایا اللہ تو یتیم اللہ نے دیکھا سی نبی بنا بنواز دے اللہ نو کو چودری نہ نظری آیا کہنے لگا تو نبی کیویں ہو سکنا تو میرے ورگا میں تیرے ورگا معاذ اللہ ابو جہل نے جدو میرے نبی دی مثل ہوندہ دعویٰ کیتا نا اللہ نے فرمایا جبریل میں محبوب تے قرآن لے جا یہ دنیا دا کتا پہ آخدہ کہ میں محمد ورگا اللہ نے ایک چیلنج فرمایا عالم کفر نو پڑھئے قرآن بھائی بے مرشد بندے نال میں کدے بولے آئی نہیں مرشد والا بولے سبحان اللہ ہاتھ ہو بندہ چکدہ جڑا زندہ بھی ہوئے تے جاگدہ بھی ہوئے آج اینا اچھا سبحان اللہ بولو گلہ خراب ہو جائے صبح لوگ پوچھا تیرے گلے نکی ہویا آخراتی نبی پاک دیاں شانہ بیان ہو دیاں سن میں سبحان اللہ کہتا رہا اللہ نے رضا فرمایا ان کنتم فی ریب مما نزلنا
على عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين پروردگار نے ارشاد فرمایا میرے یار برگا بننا والے آؤ فرمایا میرا یار اشارہ کرے چند دے دو ٹکڑے کر دینا ہے میرا یار دعا کرے صبح سورج مڑ واپس آ جاتا ہے میرا یار بلاوے درخت ٹر دینے فرمایا میرا یار بلاوے ایتھے پتھر بھی کلمے پڑھ دینے اللہ فرمایا جے میرے یار برگا ہیں اے نہیں کہندا تو بھی پتھراں کول کلمے پڑھا کے وکھا اے بھی نہیں کہندا کسے درخت نو ٹور کے وکھا اے بھی نہیں کہندا چن توڑ کے بکھاؤ یہ بھی نہیں کہندا سورج موڑ کے بکھاؤ فرمایا فاتو بسورۃ من مثلہ فرمایا میرا یار بول دے قرآن دیا سورتاں بن دیاں نے فرمایا میرے یار ورگے محمد ورگا بول کے بکھا میرے یار ورگا بول کے بکھا فرمایا میرا یار بولے قرآن دیا سورتہ بن دیا فاتو بسورت من مثلہ مفتی احمد یار خنائمی فرما دینے اے قرآن دی سورت دی نہیں اے محمد دی سورت دی بات پہ ہوندی ہے اللہ فرماندہ کوئی انج دی سورت لے آؤ جڑی بولے تے قرآن دی سورت بنے قرآن دی سورت بنے ایڈا مٹھا بول دائے ایڈا مٹھا بول دائے بڑا کڈا مٹھا بول دائے نہیں بولے سبحان اللہ کوئی اور محفل ہوندی یقین کرو میں انتظامیہ نے پوچھنا سی لنگر ہے کہ نہیں اتھے میں نے پوچھن دی لوڑ ہی نہیں اتھے 24 گھنٹے ہی لگے ماشاءاللہ لنگر کھولا رہندا نبی پاک دا سرکار دو عالم دا لنگر تے سیانے کہندے نے جیدہ کھائیے او دا تے جیدی امی نے دس کے بھیجا تو پلیائی مصطفیٰ دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ ہاتھ چاہ کے اچھا بولو سبحان اللہ اللہ نے رضا فرمایا وکیلہی اور رب اللہ أولئك هم لا يؤمنون إنه لقول رسول كريم وما ينطق عن الهوى إن هو إلا وحي میاں صاحب نے ترجمہ جو فرمایا میاں صاحب فرما دینے کخ سوادنا کخ سوادنا مشری اندر کھنڈاوی چکھ ڈٹھیاں اینا ساریاں چیزاں نالوں گلاں نبی دیاں مٹھی گرامی قدر حضرات ایڈا مٹھا بول دائے او دے وچ رب بول دائے شاہ جی بسم اللہ شاہ جی ایڈا مٹھا بول دائے او دے وچ رب بول دائے میں دوبارہ جملہ پڑھنا ایڈا مٹھا بولو دا دے ویچ رب بولو دا اے کسی نے جن چمڑ جنا اللہ نہ کرے تے او آکے تے بابا جی کول شاہ جی کول کدھر شباز شاہ جی کول آئے گا میرے کول آکے آکے گا شاہ جی انہوں آفا جی انہوں نہ جن چمڑ گئے تے جن کٹ دیو اے نہیں بول دا ویچ جن بول دا ہے تے بندے چ جن بول سکتا ہے تے رب نہیں بول سکتا میں ایدے تے قرآن دی دلیل دے وہاں افضل قادری صاحب ہون پیچھے کھلوتے نا کدھر اچھا قاری صاحب نو لین گئے انہاں بھی ماشاءاللہ جا کے 2-3 محفلہ پڑھنی ہو دیا پر جس دن بابا جی دا اتھے ماشاءاللہ شروع ہو جاندہ وہ کہندے نا جی آسی صاحب بابا جی کو ڈارے نہ لگتا صرف ہی محفل پڑھنی ہے تو میرے کان چ کہہ رہے سن تو سب بھی اگے جانا ہے قاری صاحب نے بھی اگے پہنچنا ہے بالکل کوشش کرے آجے کہ اپنے مطابق درا کے اگلی بھی محفل ماشاءاللہ ہو جائے تے آ والی بھی ہو جائے تو میں انشاءاللہ وہی کوشش کرنی ہے کہ ابھی محفل مکمل ہو جائے تے اگلی بھی مکمل ہو جائے نوجوانوں ایک دن حضرت موسیٰ کلیم علیہ السلام اپنی بیبی صفورہ نو لے کے جا رہے سردی بڑی تے آپ نے دیکھا کہ بیگم نو سردی لگ رہی بیگم نے فرمان لگے تو اتھے بیٹھ سے میں تیرے واسطے او اگ لے کے آئیں تو اگ سینک آپ فرمان نے جدو میں اگ دے قریب گیا تے میں دیکھیا کہ اگ ہے دھواں کوئی نہیں مزید قریب ہو کے دیکھیا تے اگ ہے سیک کوئی نہیں
مزید قریب ہو کے دیکھیا ایتھے اگ ہی نہیں ایتھے کو نور ہے ہن اللہ دے نبی موسیٰ کلیم علیہ السلام اس نور وال بڑی حیرت نال ویکھ رہے تے قرآن مجید وچ اللہ کریم نے فرمایا کہ قریب ایک درخت بول پیا تے درخت وچوں آواز کی آئی پڑھیو قرآن سنی ماں دا پتر بولے سبحان اللہ جدی ماں نے اللڑ بلڑ باوے دی لوری تے پالے چپ روے جدی ماں درود دیاں لوریاں تے پالے او بولے سبحان اللہ اللہ نے رضا فرمایا وَمِنَ الشَّجَرَةِ اَيَّا مُوسَىٰ اِنِّي أَنَا اللَّهُ رَبُّ العالمین پروردگار نے فرمایا موسیٰ حیران نہ ہو میں تیرا اللہ پہ بولنا جڑا رب العالمین ہے مدرسہ پنجتن پاک چاہنے والے ہو جڑا رب درخت وچ بول سکدا ہے وہ محمد وچوں بھی بول سکدا درخت وچوں بول لیندا محمد وچوں بھی بول لیندا ہے جدوں میرا نبی بولدا ہے نا پھر ایڈا میٹھا بولدا جڑے کدے نہیں نہ بولے پھر او پتھر بھی بولدے نے او درخت بھی بولدے نے پھر او چاند تے سورج بھی بولدے نے او جانور تے پتھر تے درخت بولدے جدوں میرا نبی بولدا ہے تے میں دا ترجمہ کیویں کریا کرنا میں دا ترجمہ انج کریا کرنا او پتھراں تو کلام پڑا جاندا ہے تے سکی آنکھ جوراں اگا جاندا ہے او پتھراں تو کلام اچھا پڑھو یا نہ پڑھو مرضی تو آڑی ہے پر او بندہ ہاتھ کھڑا کرے جدہ دل کردہ جدو میں قیامت نو اٹھا تو میرا نام نبی پاک دے نات خانہ چلے کیا ہوئے ہاتھ کھڑے رکھے جب میں بیکھنا کننے نہیں کھڑا کیتا بولا نیچے کر لوں شکریہ تو آڈا ہو سکتا ہے کسی نوجوان دے ذہن چا خیال آئے آسی صاحب کیوں ہاتھ کھڑے کروائے میں نے یاد آگی ایک مائی وہ مائی جڑی مصر دی منڈی بے چاہی تے مڈیاں نو پہ آکھے وے ہٹو وے بچو وے رستہ دیو وہ منڈے کے پوچھا مائی کدھر آ رہی تے کہنے لگی سنے آئے یوسف یا ویکھدا ہے آکھیا ویکھدا ہے پر تو کدھر کہنے لگی میں خریدن آئی ہاں تے منڈا بول کے کہنے لگا مائی تینوں پتہ ہے شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری اجے بھی پلہ یوسف والا دس دا پہ آئے پاری منڈا کہنے لگا میں دیکھ آیا کہ ترکڑی تے ترازو لگے تے ایک پلڑے چ یوسف بیٹھے نے تے ایک پلڑے چ عزیز مصر دا کل خزانہ رکھیا گیا ہے تے خزانہ ختم ہو گیا تو یوسف دا پلہ بھاری ہے کیونکہ نبی نال کون تلے تے منڈا کہنے لگا مائی جو تو خریدن آئی گئی ہیں تے کی لے کے آئی ہیں مائی کہنے لگی میں اعلان سن کے آئی ہوں یوسف انہوں ملنا ہے جڑا ساری دولت لے کے آئے گا تے پتر میں ساری لے آئی ہوں تے منڈے نے پوچھا ماں تیری ساری دولت ہے کہ نہیں تے کہنے لگی پتر میں 12 سیر سوتر دیاں اتیاں اٹیاں کت کے رکھیاں میں ساریاں لے آئی ہوں میں ساریاں لے آئی ہوں تے منڈا کہنے لگا اماں یوسف کو سوتر دیاں اٹیاں تے ویکھدا ہے تے مائی رو کے کہنے لگی یوسف تے اٹیاں تے نہیں ویکھدا پر میں اس تو آئی ہوں جدو قیامت نو یوسف دے خریداراں دی لسٹ بنے گی نا جتھے خزانیاں والیاں دا نام آوے گا وچ اٹیاں والیاں دا نام ہی آوے گا تے میں آکھیا ہاتھ کھڑے کرو نا جدو قیامت نو نبی پاک دے نات خانہ دی لسٹ بنے گی نا او تے جتھے حضرت حسان بن ثابت دا نام لکھیا ہوئے گا اور جتھے قاری شاہ صاحب دا نام لکھیا ہوئے گا وہ کدھرے ساڑھا اٹیاں والیاں دا نام ہی لکھیا ہی ہوئے گا ان ہاتھ کھڑے کرو سارے بھائی جدا دل کردہ میں نبی پاک دا نات خان بن جاواں تو سارے لہرا کے ہاتھ میرے نال پڑی آئی او پتھراں تو کلام پڑا جاندا ہے تے سکی آنکھ جوراں اگا جاندا ہے او پتھراں تو کلام پڑا جاندا ہے تے سکی آنکھ جوراں اگا جاندا ہے اوٹ بیم بیڑے ترا جاندا ہے اوٹ بیم بیڑے ترا جاندا ہے تے گونگے آنکھی گلا ترا جاندا ہے او گونگے آنکھی گلا ترا جاندا ہے او پتھراں تو گلے میں بڑا جاندا ہے اس کی آنکھ جو
اگا جان دائے نوجوانوں میں کہنا چاہنا قرآن میرے نبی دی بولی دا نائے قرآن میرے نبی دی بولی دا نائے قاری صاحب آگے ماشاءاللہ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، ہماری خوشبختی کے عالم اسلام کے عظیم ثناخان جن کو اللہ رب العزت نے بے پناہ عزتوں سے نوازا، عالمی شہرت یافتہ ثناخان الحاج قاری شاہد محمود قادری صاحب سرزمین ساہیوال سے آپ تشریف فرما ہوئے. میں قبلہ قاری صاحب کو، بھائی محمد آصف صاحب کو صمیم قلب سے نگاہیں فرشرا کرتے ہوئے خوش آمدید پیش کرتا ہوں. ہماری خوشبختی کہ عالم اسلام کے عظیم ثناخان بلبل باغ مدینہ الحاج قاری شاہد محمود قادری صاحب آپ تشریف فرما ہوئے. میں پوری انتظامیہ کی طرف سے اور قبلہ بابا جی صوفی محمد انور سیالوی چشتی پنجتنی صاحب کی طرف سے آپ کو صمیم قلب سے نگاہیں فرجرا کرتے ہوئے قبلہ قاری صاحب کو خوش آمدید. سب تو تشریف رکھیں. قبلہ آسی صاحب بحضور سرور کونین. یہ بچانا ہے یا علی ماشاءاللہ. میرے پاکستان دے ثناخانہ نے مصطفیٰ دا فخر جناب قاری شاہد محمود قادری صاحب تشریف لے کے آئے. میں خوش آمدید کہنا. اچھا ہن سبحان اللہ ذرا بول کے بکھاؤ قاری صاحب نے تسی کیویں سبحان اللہ پہ کہہ دے سو نہیں ہے تسا روند مارے انجنی سو پہ کہہ دے زور لگا کے بولو سبحان اللہ. میں عرض کر رہا سا کہ قرآن میرے نبی دی بولی دا نام ہے. اس مدرسہ پانچ طرفاق دے اندر تو ہاڑے بچے قرآن مجید حفظ کر رہے ناظرہ پڑھ رہے. انشاءاللہ ویلا بھی آوے گا کہ اتھے درس نظامی شروع کیتا جائے گا بچے عالم دین بھی بنن گے. میں یہ موضوع اس بات سے شروع کیتا ہے کہ میں تو انہوں عرض کر سکا کہ اپنی اولادانوں اتھے داخل کراؤ تے اپنے بچے نو قرآن مجید دا حافظ بناؤ. جاؤ جا کے داتا صاحب رات 2:30 بجے بھی دیکھ لو داتا صاحب دی مزار اقدس تے آج بھی قرآن پڑھیا جا رہے ہیں. یاد رکھو جڑے قرآن پڑھ دے جاندے نے انہاں دی قبراں تے بھی قرآن ہی پڑھیا جاندا جے. یہ تسی چاہتے ہو کہ تہاڈیاں قبراں تے کل قرآن پڑھیا جاوے. اج اپنی اولاداں نو قرآن پڑھا کے جایا جے. قرآن کی ہے پڑھا قرآن کے قرآن کی ہے. سبحان اللہ. چلو تسی نہیں بولے پھر کدے پڑھ لو آگے. ہاتھ چوکی بچا بولو سبحان اللہ. میں تو انہوں قرآن تے صاحب قرآن دی شان قرآن ہی چو بیان کر رہے ہیں. سنیے قرآن قرآن ہی چکی ہے. اللہ نے رجا فرمایا وَلَا رَتَبِ وَلَا يَابِسٍ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ كُلُّ صَغِيرٍ وَكَبِيرٍ مُسْتَطَرٍ وَلَا أَصْغَرَ مِنْ ذَلِكَ وَلَا أَكْبَرَ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ وَنَزَّلْنَا عليك الكتاب تبيانا لكل شيء كلنا في كتاب مبين. پروردگار نے فرمایا کائنات کو خشک تے در چیز ایسی نہیں جدا دی کر قرآن دے وچ نہ ہوے. فرمایا ولا أصغر من ذلك ولا أكبر إلا في كتاب مبين. فرمایا کو چھوٹی بڑی چیز ایسی نہیں جدا ذکر قرآن چنائے ہوئے. فرمایا کل صغیر و کبیر مستطر. فرمایا ہر چھوٹی تے بڑی چیز ہے نا سطرہ دے اندر اللہ نے مقدمہ کہا دیتی. فرمایا کل فی کتاب مبین. اللہ نے فرمایا سارا کچھ قرآن چے سارا کچھ قرآن چے سارا کچھ قرآن میں چے. لال پور والے مدرسہ پنجتر پاک والے ہو سارا کچھ قرآن میں چے. قرآن محمد سینے میں چے سارا کچھ قرآن چے. انجنی بھائی سارے کٹھا بولو لبیک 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 یا رسول اللہ لبیک. آمین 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 آمین. بسم اللہ بیٹا بسم اللہ. سارا کچھ قرآن چیتے قرآن محمد سینے میں سینے ویچے. پتہ لگیا پھر سارا کچھ مصطفیٰ دے سینے ویچے. ایک بابا آگیا حضرت امام احمد بن حنبل کل
کہنے لگا لجپال جدو میں جوان سا تے میری ایک بیٹی سی مینوں اپنی بیٹی نہ اتنا پیار کہ میں نظر مان لی منت مان لی کہ جدو میری بیٹی جوان ہوے گی دی شادی کراں گا تے اینوں جہیز دے اندر کائنات دی ہر چیز دیواں گا تے عرض کردا جب میں ڈیرا ہو گیا تے بیٹی جوان ہو گئی تے بیٹی دی شادی دا ویلا آ گیا تے اودوں میرے ورگا امیر کوئی نہیں سی تے ہن میرے ورگا غریب کوئی نہیں تے بیٹی دی شادی دا ویلا آ گیا تے جہیز وچ بیٹی نوں کی دیواں میں تے منت منی سی ساری کائنات دی ہر چیز دیواں گا امام احمد بن حنبل نے فرمایا جا بابا بیٹی نوں جہیز وچ رب دا قرآن دے دے سمجھی ساری کائنات ہی دے دیتی ہے سبحان اللہ کیونکہ کلن فی کتاب مبین سارا کچھ قرآن وچ یہ تسی بھی اپنی اولاد نوں کو تحفہ دینا نا تے اپنی اولاد نوں قرآن پڑھا کے جائے انہاں مدارس وچ داخل کرو اتھوں قرآن ملنا تے بچیاں نوں مدرسے انہاں چ داخل کرو جتھے قرآن بھی ملے تے قرآن والے دا پیار بھی ملے نہیں تے قرآن پڑھیاں بھی کئی گمراہ ہو جاندے انہاں مدارس وچ اپنی اولاد نوں داخل کراؤ جتھے عشق رسول دا نال سبق پڑھایا جاندا ہے جتھے پنج تن پاک دی محبت سکھائی جاندی ہے اور میں آخری گل کر کے تے بس اجازت چاہواں بغداد شہر تے بچہ ہو گیا یتیم اللہ نہ کرے چھوٹی ماں دا دل کر دے نو جلدی جلدی کم سکھاواں تاکہ ایک کو کمائی کر کے لیا ماں نے پکڑیا تے دھوبی دی دکان تے لے گئی ابن کثیر نے لکھیا کہ ماں دھوبی دی دکان تے جا کے دھوبی نو کہنے لگی میرے پتر نو کپڑے سینے تے کپڑے دھونے سکھا انہوں کو کمائی کرن دا طریقہ سکھا اگلے دن ماں نے تیار کر کے بچے نو بھیجیا تے بچہ جدو بغداد دی گلیوں چٹڑدا جا رہے تے رستے چ انج ایک مدرسہ آیا تے بچے نے دیکھا کہ اندر کوئی بچہ ناظرہ قرآن پہ پڑھ رہا ہے کوئی کلاس حفظ قرآن دی کوئی درس نظامی پہ پڑھ رہا ہے کوئی منطق پڑھ رہا کوئی فلسفہ پڑھ رہا کوئی نحو پڑھ رہا کوئی صرف پڑھ رہا کوئی فقہ پڑھ رہا بچے نو خیال آیا یہ بھی بچے میں بھی بچہ یہ پڑھ رہے تے میں دھوبی دی دکان تے جا کے لوگاں دے کپڑے دھواں وہ بچہ سارا دن مدرسے دیاں سیڑھیاں تے بیٹھ کے نا تے گھر چلا گیا اگلے دن ماں نے تیار کر کے بھیجا تے بچہ پھر مدرسے کہتے سیڑھیاں تے بیٹھا مگر آج بچہ جا کے ایک کلاس وچ بیٹھا تے بچے نے ناظرہ قرآن مجید پڑھنا شروع کر دیتا تیسرے دن ماں نے بھیجیا تے بچہ پھر مدرسے قرآن پڑھ کے گھر آیا تے دھوبی نے ماں نو پیغام بھیجیا کہ آج 3 دن گزر گئے پر تیرا بچہ کم تے نہیں آیا بابا جی ماں نو فکر لگی کہ بچہ کدھر آوارہ تے نہیں ہو گیا گھروں تے کم تے بھیجنیاں تے گیا کتے ماں بغداد دی گلی چ ڈھونڈ دی لگی آ رہی فکر مان تے ویکھیا تے مدرسے کولوں گزری نا تے بچہ اندر بیٹھ کے قرآن پہ پڑھے ماں نے زور نہ منہ تے تھپڑ ماریا ماں کہنے لگی کہ تم مولوی بنن لگا ہے ساری زندگی آپ ہی بھوکا مرے گا تے منوں بھی مارے گا تینوں پتہ تیرے سر تے باپ کوئی نہیں تے جا کم سکھ آپ ہی کمائی کر تے منوں بھی کھلا مائی نے بابے وال ویکھیا تے بابا کون مدرسے دا مختمم امام الائمہ سارے امامہ دا بھی امام حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ مائی بابے وال ویکھ کے کہنے لگی وے بابا میرے بچے نو یتیم نو مولوی نہ بنا انہوں کم سکھن دے امام ابو حنیفہ فرمان لگے مائی جی بچہ تے بے شک لے جو پر یاد رکھو ایک دن ویلا آوے گا کہ تو ہاڈا بچہ بادشاہ دے تخت تے بیٹھ کے تے بادشاہ دے نال تخت تے بیٹھ کے تے پستے دا ملک شیک پیا کرے گا آپ نے اتنا فرمایا پر مائی بچے نو لگی اگلے دن تیار کر کے ماں نے بچے نو دھوبی دی دکان تے بھیجا تے بچہ پھر مدرسے ماں پھر ڈھونڈن آئی تے پھر مدرسیوں ملے اب تھپڑ ماریا بچے کہنا میں نہیں جانا ماں ناراض ہو کے چلی گئی تے ماں کہے جا بن مولوی تے مر آپ بھی پکھا رہے گا تے منوں بھی پکھا مارے گا کیونکہ لوگاں دا ذہن بن گیا کہ مولوی پکھے مردے نے ہے نا گرامی قدر حضرات بچہ قرآن مجید پڑھتا رہا ناظرہ پڑھیا حفظ کیتا درس نظامی کیتا 9 سال دا عالم کورس کر کے جدو دورہ حدیث کر کے بچہ اپنے وقت دا بہت بڑا عالم بنیا جس دن اس مدرسے چ دستار فضیلت دستار بندی ہوئے گی نا اس دن منظر آ کے دیکھا جے جدو بچہ دے سر تے دستار فضیلت سجائی جاندی او منظر بچیاں واسطے انہاں دے اساتذہ واسطے مدرسے دے محترم واسطے تے والدین واسطے کیسا منظر ہوندا ہے سارے بچے دے ماں پہ آئے پر اس بچے دی ماں نہیں آئی کیونکہ ماں ناراض ہے مولوی کیوں بنے آپ بھی جب دستار بندی ہوئی نا تے بچہ کون ہے اپنے وقت دا بہت بڑا امام بنیا حضرت امام ابو یوسف رحمت اللہ علیہ فقہ دی دنیا دا امام بنیا آپ
دستار بندی کرا کے جدو بغداد آئے تے گلی وچوں گزرے نا اپنی چوں تے ویکھیا کہ آپ دا ہمسایا ایک یہودی سی او دیوار پہ بناوے اپنے مکان دی تے دیوار گلی دے وچ پہ بناوے یعنی گلی چھوٹی تے مکان وڈا کر رہا گلی دی جگہ نو اپنے مکان چ داخل کر کے گلی بنا رہا آپ نے فرمایا تینوں شرم نہیں آندی گلی چھوٹی کر رہے ہیں تے گھر وڈا کر رہے ہیں تے گلی دی زمین اپنے گھر چ شامل کر رہے ہیں یہودی مینا مار کے کہنے لگا جا جا تیرے گزرن واسطے بڑی جگہ ہے جدو تیرے سونے تے چاندی دے اونٹ لدے آئے نا ان کو نہ گزریا گیا تے میں اپنی دیوار ہٹا لواں گا یہودی میں نہ ماریا آپ برداشت کر کے گھر آئے تے ماں نو آ کے آکھیا امی جی اج میں عالم دین بن کے آیا قرآن مجید بھی حفظ کر لیا تے میں عالم کورس بھی کر لیا اج میں عالم بن کے آیا اما جی کو روٹی کھلاؤ بھوک لگی ماں نے سوکھی روٹی رکھی عرض کی تھی اما جی تازہ روٹی بنا دیو ماں نو پہلے بڑا غصہ سی تے ماں کہنے لگی ادو آکھیا سی کام سکھ لینا اج کمائیاں کر کے لے آندا تے میں تینوں زردے تے پلا تے بریانی پکا کے کھلاندی ہن تے میں غریب نہیں ہاں تے میرے کول سکی روٹی کھانی تے کھا نہیں کھانی تے جا ماں نے بھی میرا مارے تے چپ کر کے باہر آ گیا بغدادی گلیاں جب پھیرے تے بغدادی گلیاں سنجیاں کوئی انسان نظر ہی نہ آوے ایک فوجی ملیا تے انہوں پوچھا کہ لوگ کتھے گئے انہیں آکھیا تینوں نہیں پتا آکھیا نہیں آکھیا بادشاہ ہارون رشید اپنی بیوی زبیدہ نو طلاق دے بیٹھا ہے کہ سارے بغداد علماء بھی محلے چ گئے نے تے لوگ بھی محلے چ کٹھے نے مسئلہ حل کیتا جا رہا ہے امام ابو یوسف بھی ٹورے ٹورے محلے چ پہنچ گئے اور جتھے علماء بیٹھے سن آپ بھی جا کے علماء چ بیٹھ گئے تے آپ نے فرمایا مسئلہ دسو میں حل کراں گا وہ جڑے چٹیاں داڑیاں والے بابے بزرگ علماء بیٹھے انہاں کہ منڈیا چپ کر کے بیٹھ جا ایتھے بڑے بڑے بزرگ علماء بیٹھے نے مسئلہ حل نہیں ہو رہا تو کل دا بچہ آپ نے اٹھ کے فرمایا علم کسے دے باپ دی میراث نہیں اللہ اکبر رب نہ دے تے چودھری نو نہ دے تے کمی دے پتر نو عطا کر واہ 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 آپ نے فرمایا علم کسے دی میراث نہیں مسئلہ حل کرنا میں کراں گا بادشاہ ہارون رشید تخت پہ بیٹھا انہیں آکھیا بیٹا اٹھ تے مسئلہ حل کر آپ نے فرمایا بادشاہ مسئلہ سنا انہیں آکھیا میں تے میری بیوی کٹھے بیٹھے تے میں اپنی بیوی نو پیار نہ لا گیا کہ تو کتنی خوش بخت عورت ہے کہ تیری ایک جنتی مرد نہ شادی ہوئی بیویاں پھر بیویاں ہی ہوندیاں تو انہوں پتہ ہی وہ بی بی بول کے کہنے لگی میں نو پتہ تو جڑا جنتی ہیں صدقے جہاں تو ٹھنڈی جو سبحان اللہ بندہ ہواچ بھی اڑ کے وہ کھا دے نا قاری صاحب دو لوگ نہیں مان دے ایک بیوی تے ایک لنگوٹیا یار واہ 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 ہواچ بھی اڑ کے وہ کھا دے تے دو میں پتہ کی کندنے سانو پتہ تیرا واہ واہ یار نہیں عظمت نو جلدی ماندہ تے بیوی نہیں ماندی پر با مدینے دے تاجدارہ میں تیرے کردار دی عظمت تو صدقے جاواں میرے نبی نے جدو اعلان نبوت کیتا تے عورتاں چ جن نے پہلا کلمہ پڑھیا او اما خدیجۃ الکبریٰ محمد دی بیوی سی تے مرداں چ جن نے پہلا کلمہ پڑھیا او محمد دا بچپن دا یار ابو بکر صدیق واہ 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 بیوی انسان دی عظمت نو جلدی نہیں مندی بادشاہ دی بیوی کہہ لگی میں پتہ تو جڑا جنتی ہے بادشاہ نو غصہ آیا انہیں آکھیا جے میں جنتی نہیں تے تینوں طلاق ہے تو کو جنتی جا کے کر لے بعد وچ غصہ ٹھنڈا آیا علماء نو بلایا آکھیا مسئلہ حل کرو میں جنتی ہوں کہ نہیں کیونکہ طلاق اس گل تے وے کہ جے میں جنتی نہیں تے پھر طلاق ہے ثابت کرنا بادشاہ جنتی ہے تے بادشاہ دا اصول ہے کہ گل قرآن دی کرنی ہے مسئلہ قرآن کو حل کرنا ہے امام ابو یوسف فرمان لگے مسئلہ میں حل کروں گا تے کراں بھی قرآن چوں پوچھا جی آپ نے فرمایا بادشاہ تیرے سامنے کدے کو مسئلہ آیا ہوئے کوئی مقدمہ آیا ہوئے تے امیر بھی ہوئے تے غریب بھی ہوئے تے سفارشہ امیر دی آئیاں ہومن تے تو اللہ کو ڈر کے دے خوف نال غریب دے حق وچ فیصلہ کیتا ہوئے بادشاہ کہنے لگا اے تے بڑی مرتبہ میری زندگی چ اے معاملات آئے کہ مقدمے چ غریب تے امیر میرے سامنے مدعی تے مدعا علیہ بن کے آئے تے سفارشہ تے امیر تے وزیر دی آئیاں پر میں فیصلہ غریب دے حق وچ کر دیتا اللہ دے خوف نال آپ نے فرمایا تو پھر جنتی ہیں لہذا تو جنتی ہیں تو طلاق بھی نہیں ہوئی انہیں آکھا جی قرآن دے وچوں مسئلہ حل کرنا ہے آپ نے قرآن دی ایک آیت پڑھی پڑھا سبحان اللہ اچھا بولو سبحان اللہ آپ نے فرمایا اللہ فرمایا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جنتان اللہ
फरमाता नमाज पढ़ एक जन्नत देवांगा, रोजा रख एक जन्नत देवांगा, ज़कात अदा कर एक जन्नत देवांगा, हज कर एक जन्नत देवांगा। फरमाया वाली मन खाफ मकाम रब्बिही जन्नतान, अल्लाह फरमाता मेरे कोलों डर जा तो जन्नतां देवा। फरमाओ दा वादा जेड़ा ओदे कोल खौफ खा जाए डर जाए रब नूं 2 जनता देंदा तू डर गया। सुभान अल्लाह, तू ते है ही जनती। बादशाह ने उस वेले फरमाया ढोल बजाओ, मुनादी कर दियो। उन्हें आगे सारे बगदाद दी दावत करो, बादशाह दी तलाक नहीं हुई। नौजवानों ने सारे बगदाद च मुनादी ते ढोल बजा देते। उन्हें सारे बगदाद दे वास्ते देगा पका के न बिरयानी ते पुलाव ते जर्दे पिला देते। सारे बगदाद दी दावत करो। उलमा नूं बड़े बड़े इनाम दे के टोरिया ते इमाम अबू यूसुफ दा हाथ पकड़िया ते महल दे अंदर जाके अपने तख्त ते नाल बिठा लिया। थोड़ी देर दे बाद एक शरबत आया। इमाम अबू यूसुफ ने एक घुंट पीता ते बड़ा हैरान होके फरमाते ने बादशाह ये शरबत ते बड़ा लजीज है, ये केड़ा शरबत है? बादशाह कहने लगा ये पिस्ते दा मिल्क शेक है, ये सानू बादशाहां नूं भी कदे कदे नसीब होंदा है। इमाम अबू यूसुफ दी अखां च मोटे मोटे अथरू। बादशाह पूछा रोए क्यों? फरमाते ने वाह इमाम अबू हनीफा, शरबत मैं अज पीना सी ते सोने तू इन्ने साल पहले वेख लिया सी। वाह वाह वाह। ते मेरी मां नूं दस्सिया कि ए पिस्ते दे मिल्क शेक पिया करेगा बादशाह दे तख्त ते बैठ के। बादशाह ने बड़ी आओ भगत की, खिदमत तवाज़ो की। जदों आप टुरन लगे ना ते बादशाह ने आप दे नाल पूरा जलूस भेजा ते नाल जर्दे पुलाव ते देगा बिरयानी दियां ते नाल सोने चांदी दे ऊंट लद के इनाम च नाल देते। आप जदों सोने चांदी दे ऊंट लेके ते देगा बिरयानी दियां लेके टुरे ना ते गली चाहे ते यहूदी अजे पे दीवार बनाए, ओदी दीवार नूं ठोकर मार के फरमाते ने चुक दीवार, आओ वेख मेरे सोने चांदी दे ऊंट आए नहीं। वाह वाह वाह। यहूदी ने जदों अपनी दीवार हटाई ते आप सोने चांदी दे ऊंट लेके घर आए। आगे अपनी अम्मी नूं कहन लगे अम्मी जी कमरे दी सफाई करो। आओ देखो अम्मा जी जर्दे भी आए जे, पुलाव भी आए जे, बिरयानियां भी आईयां जे। आओ देखो अम्मा जी सोने चांदी दे ऊंट भी आए। मां नाले कमरे दी सफाई कर दी है, नाले रो के कहन लगी वे पुत्रा एडी जल्दी केड़ा कारोबार करके ने पैसे कमा के ले आया है। मां दे कदम फड़ के कहन लगे अम्मा जेड़ा कुरान पढ़न तो मना कर दी रही है ओदी एक आयत पढ़ी है